صلی اللہ علیہ یا رسول اللہ ماشاءاللہ وسلم علیکہ یا حبیب اللہ صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم علیکہ یا حبیب اللہ کملی والیا کرم دا ہے ویلا سبحان اللہ کر دے کرم یتیم دا واسطائی تیرے نام لگ دیاں دو میماں شان والیاں میم دا واسطائی لال علی علی لال علی دے لاڈل ہیں تیرے انہاں دعا کریم دا واسطائی اج تے سجنا دی جھولی بھر کیا بات ہے تینوں دائی حلیم دا واسطائی کر سکوا اج تے سبنا دی جھولی بھر دے تینوں دائی حلیم دا واسطائی ایویں نت دستار نہ ویچی کر توقیر دا ملی کوئی ماشاءاللہ واہ صحیح بات ایویں نت دستار نہ ویچی کر توقیر دا ملی کوئی نہیں جے یار چا جکڑے زلفاں وچ زنجیر دا ملی کوئی نہیں بے شک لکھا شان جے حاکم پنج تن دا تحریر دا ملی کوئی نہیں ہر چیز دا مل ہے دنیا تے شبیر دا ملی کیا بات ہے سبحان اللہ کیا بات ہر ہے چیز دا مل ہے دنیا تے شبیر دا ملی کوئی نہیں شکر ادا کر یار علی دیاں بچیاں دا ماشاءاللہ بن جا خدمتگار علی دیاں بچیاں دا بن جا خدمتگار علی دیاں بچیاں دا شکر ادا کر یار علی دیاں بچیاں دا شکر ادا کر یار علی دیاں بچیاں دا بن جا خدمتگار علی دیاں بچیاں دا نعرہ حیدری نعرہ حیدری شکر ادا کر یار علی دیاں بچیاں دا بن جا خدمتگار علی دیاں بچیاں دا بن جا خدمتگار علی دیاں بچیاں دا ہر گھر دے دروازے شام نو بند ہوندے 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 کھلا رہندا اے دربار علی دیاں بچیاں دا کھلا رہندا اے دربار علی دیاں بچیاں دا واکر سوا بن جا خدمتگار علی دیاں بچیاں دا بن جا خدمتگار علی دیاں بچیاں دا